اسی حدیث پاک نو سنیا علی منی وانا منہ، علی میرے وچوں ہے میں علی دے وچوں ہاں، حسین منی وانا منہ، حسین میرے وچوں میں حسین دے وچوں ہاں۔ مگر جڑی ہون حدیث پاک سننی ہے، ایک کتاب دا نام ہے میرے دوستو کنز الامال، جلد نمبر 11، رات کی سارے بولو تھک جو دس دیا دے اللہ رسول دے فضل و کرم دے نال ساری رات بھی بولتے رہنا تے گل قرآن و حدیث دی ہوئے تو ہوئے گی تے ہوئے گی بھی وہ جڑی کبھی نہ سنی ہوئے۔ یہ ہوں میں تواڈے نال چلنا ہے جنی دیر آسانی نال بیٹھ سکوں، مجبور نہیں کرنا بھی ہوں میں گلاں تے نہ پے جاواں، جنی دیر آسانی نال سن سکو۔ مینوں کیویں پتہ چلے گا جدوں سبحان اللہ دی آواز آئے گی؟ سبحان اللہ۔ میرے پاک پیغمبر امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا ابو بکر منی وانا منہ، لوگو علی میرے وچوں میں علی وچوں ہاں، حسین میرے وچوں میں حسین دے وچوں ہاں۔ اوتھے میرے پاک پیغمبر امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا ابو بکر منی وانا منہ، لوگو ابو بکر میرے وچوں ہے میں ابو بکر دے وچوں ہاں۔ ابو بکر میرے وچوں میں ابو بکر دے وچوں ہاں۔ اگلے مقام تے میرے پاک پیغمبر امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے ہوئی کنز الامال صفحہ نمبر 289، میرے کریم آقا علیہ السلام نے فرمایا عثمان منی وانا منہ، عثمان میرے وچوں ہے میں عثمان دے وچوں ہاں۔ ساری عمر ذاکر ہو نالائق ذاکر حدیث پاک بیان کرتا رہا، ڈنڈی مارتا رہا، قوم نال دھوکا کرتا رہا، علی منی وانا منہ، حسین منی وانا منہ، علی میرے وچوں میں علی دے وچوں ہاں، حسین میرے وچوں میں حسین وچوں ہاں۔ بے شک یہ حدیث پاک ان دے اندر کوئی شک نہیں، اسی تا منن والے ہاں، کیونکہ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، ساڈے نبی دی زبان ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگدا، دل نبی دے نظارے کولوں رب آپ کہیا جبرائیل تو جا جا کے نبی نو لیا عرش۔ یہ حدیث پاک کے اندر کوئی شک نہیں، مگر کتنے دکھ والی گل ہے، نوجوانا تیرے نال افسوس ہوتا رہا، تیرے نال دھوکا ہوتا رہا، پتہ نہیں ساری عمر اے حدیث پاک لکائی رکھیے۔ میرا نبی فرمائے ابو بکر میرے وچوں ہے میں ابو بکر وچوں ہاں، عثمان میرے وچوں ہے میں عثمان دے وچوں ہاں۔ اے ہوئی کتاب کنز الامال صفحہ نمبر 319 321 تے 322، میرے آقا نے فرمایا العباس منی وانا منہ، لوگو عباس میرا چاچا جن نے کلمہ پڑھیا سونے مصطفیٰ دا، میرے آقا دے دو چاچے ایمان لے کے آئے، ایک دا نام حضرت عباس، ایک دا نام حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہما۔ میرے آقا نے فرمایا العباس منی وانا منہ، لوگو عباس میرے وچوں میں عباس دے وچوں ہاں۔